جنہیں عشاء دی نماز با جماعت پڑھیے ایویں سمجھو انہیں ادھی رات اللہ دے سامنے میں قیام دے اندر رہی ہے، یعنی ان دی ادھی رات عبادت دے اندر گزری ہے۔ اور جنہیں سویرے دی نماز یعنی فجر دی نماز با جماعت پڑھیے ایویں سمجھو ان دی پوری رات اللہ دے سامنے قیام دے اندر رہی ہے، یعنی عبادت دے اندر گزری ہے۔ وہ میرے بھراوو سوچو ساری عشاء دی نماز کیویں گزردی، یا تاں ساری موبائل تے گزردی ہے، یا دوستاں دے نال باہروں پھرنے وچ گزردی ہے، اور سویرے دی نماز بسترے وچ گزردی ہے۔ او میرے بھراوو ساڈے واسطے محنت کم میں اجر زیادہ ہے، تول بھی آسانی سے کرے۔ اللہ پاک کو دعا ہے، او میرے بھراوو تسیں دعا کیتی کرو اللہ پاک سب سارا 5 وقت یا نمازاں پڑھن دی توفیق عطا فرماوے، اور با جماعت نال پڑھن